چڑھ جنات کر روشنائی نا کرمان گنیرا ساڈا چن مکے وچ چڑھیاں جدا تیتھوں حسن ودیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الکریم الامین مقترا وآمیرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین چڑھ جنات کر روشنائی نا کرمان گنیرا ساڈا چن مکے وچ چڑھیاں جدا تیتھوں حسن ودیرا آدم جتھے عربی جانن ہووے تے کی کر دے جانن تیرا لکھاں دنیا تے سونے ہون پر آقا نال نہ رلدے کن فیکون تے کر دی گل تے محبوب دے پیار ازل دے یوسف نبی مصر وکانا جتھے زور عشق دے چل دے اتے سب صدقہ محبوب میرے دا تے کو تور تے دیوے بلد حمد و صلاۃ بعد اللہ تبارک تعالیٰ دا ساڑی اتے بے شمار کرم تے احسان جس مالک الملک نے اپنے محبوب پاک صاحب الاولاق صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے صدقے سانو اتنیاں شانہ تے عظمتاں تو نواز دیتا اللہ تبارک تعالیٰ دی انبیاء و رسول 1,24,000 کم و بیش دنیا تے تشریف لائے اور سب نو اللہ تبارک تعالیٰ نے عرفات اعلیٰ شانہ عطا فرمائیاں قربان جائیے اللہ تبارک تعالیٰ جنہ دیاں شانہ خود بیان فرمائے خوش نصیبی ساڑی کی تو ساڑی کہ جیڑا اسی تسلیم کر دیاں کہ اے باری لا تیری شان بھی عرفات اعلیٰ بھی اے باری لا تیرے انبیاء اور رسول جڑے نے انہاں دیاں شانہ بھی عرفات اعلیٰ بے شک تمام انبیاء اور رسول عرفات اعلیٰ شان والے
سارے نبی عرفات اسی کیتا دلوں تسلیمی عزتاں شاناں رب نے سب نوں دتیاں کوئی عیسیٰ کوئی کلیمی پر جس دے پیچھے سب نے نیتی وہ تے سونا در یتیم کسی نبی دا گلہ نہ کرنا مت آکھن لوگ بدین انبیاء اور رسول دیاں شاناں رب تعالیٰ نے قرآن پاک میں بیان فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات رب تعالیٰ نے فرمایا انبیاء اور رسولوں میں شان عطا فرمایا کنہ دے نال تینے کلام کیتے نے کنہ دے درجے ہی بلند نے رب تعالیٰ فرما دینے کے انبیاء اور رسولوں درجے بدرجے میں شان عطا فرمایا لیکن یاد رکھنا سب نبی عرفہ اعلیٰ مقام والے شان والے لیکن تمام انبیاء اور رسول دے مرتبے تے مقام جتھے جا کے رک جاندے نے اس تو اگے ساڈے نبی لجپال آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دیاں شاناں جڑیاں نے او پرواز کردیاں نے رب تعالیٰ نے فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ اے محبوب جیویں گھڑیاں گزردیاں جان گیاں اے محبوب آپ دی شان جڑی ہے آپ دا ذکر جڑا بھی آپ دے مرتبے جڑے نے آپ دے چرچے جڑے نے او بلند ہوندے جان گے رب تعالیٰ نے فرمایا کہ محبوب ورفعنا لَكَ ذِكْرَكَ اے محبوب تو ساڑے ذکر نے کسی دا محتاج دے کیتا ہی نہیں اے دنیا عبادت کرن والی ذکر و اذکار کرن والی اے محبوب جدو اے کوئی نہ اس وقت بھی تیرا رب تیرے ذکر کر رہا سی تے اے محبوب جدو اے میرا ذکر کرن والے میری عبادت کرن والے جدو اے ٹر جان گے کہ محبوب تو ساڈا ذکر جڑا وے او مڑ بھی خالق کائنات کردا پیا ہوے گا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ اے محبوب تو ساڈیاں شاناں بلند تو بلند ہوندیاں رہیں گی اس وقت میں اس جگ دے وچ آیا کہ میں خواہشاں کردا سی آرزوواں کردا سی دعاواں کردا سی کہ اتھے اللہ اور اللہ دے محبوب دا جڑا وے او ذکر ہووے اللہ اور اللہ دے محبوب دی ثنا خوانی ہووے اس وقت میں دعاواں کردا سی اور محفلاں سجانیاں شروع کیتیاں اے پروگرام جڑے نے اے بناونی شروع کیتے اللہ تبارک تعالیٰ نے ساڑی ایسی مدد کیتی ساڑیاں خواہشاں اے ساڑیاں دعاواں اللہ پاک نے ایسیاں قبول فرمائیاں کہ ہن دن ہووے رات ہووے علماء کرام جڑے نے وہ بھی تصریف پہ کرتے نے کہ 51 دے وچ سب نالو ود کے حضور علیہ الصلوۃ والسلام دے میلاد دیاں محفلاں جڑیاں نے او ہو رہی ہیں آخرکار حضور علیہ الصلوۃ والسلام دی ثنا خوانی بہت بڑا انعام ہے اللہ تبارک تعالیٰ دا اے ساڈے اُتے کرامی احسان ہے لیکن اس دے وچ محفلاں دی ہن کمی نہیں
رات دن نہیں حضور السلام دے ذکر پاک جڑے نے اے ہو رہے نے، لیکن اج میں یہ سب نو اے گزارش کرساں کہ جویں حضور السلام دے میلاد، حضور السلام دی محفلاں سجا رہے ہو، اسی طرح زیادہ تو زیادہ دینی اسلام تے چل کے حضور السلام دی ذات دے نال بھی پیار کرو، دینی اسلام دے نال بھی پیار کرو، تاکہ کس طرح دینی اسلام تے چل کے زندگی گزارن دا حق ہے، اسی طرح اسی زندگی گزاری ہے۔ تے اس واسطے خوش نصیب ہو ہر کوئی ایوئی آسان دے کے بیٹھا ہے، ایوئی آرزواں دی تمنا دے کے بیٹھا ہے کہ اللہ تبارک تعالی سانو طاقت عطا فرماوے، اسی حضور السلام دے میلاد جڑے مناندے ہی رہیے تے محفلاں سجاندے ہی رہیے۔ تے اس وقت میلاد کراں گے، میلاد کراں گے، اے تے دنیا دی گل رب نے چاہیا تے قبر دے وچ بھی میلاد کراں گے۔ آخرکار ساڈے نبی پاک آقا صلی اللہ تعالی علیہ وسلم دیاں شاناں عرفات اعلیٰ، ساڈے نبی لجپال آقا صلی اللہ تعالی علیہ وسلم دا حسن اعلیٰ، آپ دا اخلاق اعلیٰ، رب تعالی جس دیاں شاناں بلند فرماوے اس دی شان دے وچ کیڑا ہے جڑا نکتے چینی کر سکتا ہے؟ اگر کوئی نکتے چینی کرے کہ وہ تے اس دی اپنی قسمت، کیونکہ نکتہ چینی تے جڑا کرن تو باز نہیں آندا، اصل منافق جانو سنو جڑا جھوٹا پیار جتاندا، سانو دسیا عشق دے مفتی نے جڑا مڑ مڑ گیا فرمیدا، آزم جتھے دل لگے جاوے کہ اتھے عیب نظر نہیں آندا۔ ماشاءاللہ تلاوت کلام پاک ایتے اہل سنت جماعت نو اعزاز حاصل ہے کہ جویں اہل سنت جماعت عرفات اعلیٰ شان والی اے جماعت ہے، اسی طرح اس جماعت کے اندر عاشق رسول نے قرآن پاک پڑھ رہے ہوں، دل کر دے قرآن پاک ہی سن دے رہیے، حضور السلام دی نعت خوانی پڑھ رہے ہوں، ثنا خوانی کر رہے ہوں کہ تامی دل کر دے کہ سن دے ہی لگے جائیے۔ ماشاءاللہ سارے علماء جڑے نے وہ بھی بڑے پیارے انداز نال خطابات کرتے نے، پیارے انداز نال اللہ اور اس کے رسول دیاں شاناں بیان کرتے نے، دل کردا وے کہ سن دے رہ جائیے، دل جڑا وے جگمگا اٹھدا ہے۔ اللہ تبارک تعالیٰ دی بارگاہ دے وچ دعا ہے کہ اللہ تبارک تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ دے وچ قبول فرمائے، کہ جتنیاں بھی جائز حاجتاں لے کے بیٹھیاں اللہ تبارک تعالیٰ سب دیاں پوریاں فرمائے، زندگی گزرے اللہ اور اللہ دے رسول دے وچ اسی طرح حضور السلام دے نال پیار کردیاں گزرو۔ اس دنیا تو جدو جاؤ گے تو انشاءاللہ قبر جڑی ہے قبرستان دا چپا چپا آرزواں کرے گا کہ کاش کدی اس خوش نصیب عاشق رسول دی قبر اتھے بندی، اگلا چپا خواہشاں تے آرزواں کر دے کہ کدی اس خوش نصیب دی قبر اتھے بنے، کہ میرا مہمان بنے۔ تے اس واسطے اللہ پاک کی بارگاہ دے وچ دعا ہے کہ اللہ تبارک تعالی سب دی حاضری اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرمائے۔ مہمان تشریف لا چکے نے، انہاں دے پروگرام جڑے نے وہ ہن تو ساڈے سامنے پیش کر رہے ہیں۔ اللہ تبارک تعالی انہاں دا آنا اور سب دا بیٹھنا اے پروگرام اللہ تبارک تعالی اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرمائے۔ آمین۔ واقعہ